دیش ملک لتاڑ چھڑیسیں۔ توں تاں مست ایں ہور کناں تے، او تیری گلی اچ میت وی رل ونجنا اے، توں کوئی نہیں رکھنا چھاں تے۔ اور ہے نی گڈھ لئے سانگے ہور کدائیں، گل کتھوں تائیں راہندی اے لکی۔ ہے نی گڈھ لئے سانگے ہور کدائیں، گل کتھوں تائیں راہندی اے لکی۔ تیرا کدن دا دل آہی رک جاوے، ایہہ وی راہ چلو جیندیاں رکی۔ لائن سننی اے کہ اللہ علم جو دانش کی بنیا اے۔ اللہ علم جو دانش کی بنیا اے، میری کدی نہ ای گوٹی چکی۔ او چلو ڈنگ روندیاں نبھ ویسن، تہاڈے اندر دی پیڑ تاں مکی۔ او گلاں، گلاں توں بھائیوال نوں چنگیاں نہیں، رلے وقت نبھاونے آسے۔ چوہدری بلال، چوہدری انور صاحب، کہ چلو ہاں، گلاں توں بھائیوال نوں چنگیاں نہیں، رلے وقت نبھاونے ہاسے۔ ہک دوئے دے بھار مصیبتاں وچ دوواں رل کے چاونے ہاسے۔ بلیا، تیتھے ہکو ہک شکوہ اے دانش نوں، چلو ایہہ ڈینہہ آونے ہاسے۔ تیتھے ہکو ہک شکوہ اے دانش نوں، چلو ایہہ ڈینہہ آونے ہاسے۔ لگا نوں ارمان بھنیندیاں واریں، او تیرے ڈھول کھڈاونے ہاسے۔ بہت مہربانی چوہدری انور صاحب، یار میرا بھائی ہے جی۔ جناب رانا صاحب دا حکم ہے کہ گلاں توں بھائیوال نوں چنگیاں نہیں، رلے وقت نبھاونے ہاسے۔ ہک دوئے دے بھار مصیبتاں وچ دوواں رل کے چاونے ہاسے۔ اور تیتھے ہکو ہک شکوہ اے دانش نوں، چلو ایہہ ڈنگ آونے ہاسے۔ لگا نوں ارمان بھنیندیاں واریں، تیرے یار کھڈاونے ہاسے۔ ہک بندے دی اگلا بیلی رس گیا تے نویں نال گڈھ بیٹھا۔ اوہدے تھیں گیا نا، اوہدے گیا نا تھیں، تے کہیں پتہ نہیں کائی گل کیتی، اس تاں پتہ کی آہدا ہے استاد جی؟ آہدا ہے کہ قدر داناں دی نگری اچ بے قدرے ٹھگ تے پے گئے آں۔ قدر داناں دی نگری اچ بے قدرے ٹھگ تے پے گئے آں۔ شوقین ہاسے ہواواں دے، اچانک اگ تے پے گئے آں۔ اور کھڈائیندا اے میں تاں انگلیں تے، کھڈائیندا اے میں تاں انگلیں تے، میرے دشمن دی من ویندا اے۔ ایہہ سانگا ای توڑ نہیں چڑھدا، سجن لائی لگ تے پے گئے آں۔ بہت مہربانی، بہت مہربانی۔ سجن لائی لگ تے پے گئے آں۔ اور اگ لا کے پچھنا اے کائیں لائی اے۔ اگ لا کے پچھنا اے کائیں لائی اے۔ بلدی تے تیل وٹینا ایں۔ مجبور دی ہاہ توں بچیا کر، دل لائیاں یار کرینا ایں۔ او سکے کھوٹے ای ہک ڈینہہ کم آ ویندن۔ توں دانش کی سمجھینا ایں؟ تینوں فٹ ہوئی پہلیاں بندیاں دی، میرا کدن سلام جھلینا ایں۔ اچھا جی۔ آف دبئی، میرے بھائی۔ چون پروانہ مین بازار۔ جی اعجاز پاتی صاحب، میری حوصلہ افزائی کردے نیں، بہت شکریہ۔ آ ڈی ایچ با، فخر با۔ اچھا، ہک منٹ، ایہہ نہیں لطیفہ، لطیفہ تینوں میں ہن سناواں۔ اچھا، دوہڑا سنا، میں ہن دوہڑے ہی سناونے، لطیفے سناونے ہی نہیں۔ جناب، میں محترم تہاڈے نال ہک وعدہ کیتا ہی، پتہ نہیں تہانوں یاد ہے کہ نہیں۔ میں اپنے استاداں دی مڑ خدمت وچ عرض کرساں کہ دو چار شعر تہانوں سنائیسن، چونکہ صدر ہن، حفظ مراتب دا اے کہ او ساڈے اتوں مڑ پڑھن۔ اللہ پاک دی قسم، میرا دل کوئی نہ ہئی انہاں دے اتوں میں آ کے شعر سناں، لیکن چھوٹی جی بزم آئی، چھوٹی جی محفل آئی، دل اے میرا بنیا بھئی چلو اے بندے آکھن بھئی یار راتی جیہڑا نا دو چار بندے ہن، بس بڑا سواد آیا ہے۔ طاہر بھائی، آئندہ جیہڑا مشاعرہ کرے نا، اوہدے واسطے ساڈے کولوں کوئی خدمت ہے تے سانوں دسی۔ میرا دل ہے بھئی سارے بندے رل کے اگلی واری جیہڑا کوئی ہووے، طاہر دی حوصلہ افزائی کرن۔ نہیں، اگلے مہینے ہووے یا اگلے سال ہووے یا اگلے ہفتے ہو جاوے، کوئی ایسا مسئلہ نہیں۔ اگوں توں مڑ محرم چہلم ہے، محرم چہلم توں بعد فوری ہو جاوے، میں حاضر۔ میرے واسطے جو نوکری ہوسی، میں بھائی جی حاضر۔ میں سٹیج تے کھلو کے بغیر فیس توں آوساں، بغیر کسے لالچ توں آوساں۔ ہاں، راغب شاہ، چوہدری انور صاحب، اعجاز بھائی، رانا صاحب، جملہ احباب جیہڑے بیٹھے، مینوں کوئی بندہ حکم کریسی فون تے، میں حاضر ہو جاساں۔ میں اس بھائی دی جتھوں تک نوکری ہوئی دیساں، تساں بھراواں دی جتھوں تک۔ جناب میں تابعدار۔ ہک شعر جی، راغب شاہ سردار ہے، او تو خیر سید ہے۔ ہن 2 منٹ انجے پوں پوں کرو آ تو میں جناب، میں تہانوں کہوں۔ میں ہک دوہڑا سناواں، دوہڑا ہک سنا رہیا ہاں۔ ہیلو جی بھائی جان، میں بزرگاں دا حکم، ہک دوہڑا میں سنا رہیا۔ طاہر بھائی، سندا گلاں کہ میری ہک ہک ڈھاہ پئی ہٹدی اے ستویں اسمان توں ہو کے۔ میں تہانوں پریشان نہیں کرنا، فوری طور تے موڑا دیونا ہے۔ میں لائن بنا رہیا۔ میری ہک ہک ڈھاہ پئی ہٹدی اے ستویں اسمان توں ہو کے، تیرے ملن دی روز دعا منگنا ہتھ نال ہنجوں دے دھو کے۔ اور تیرے راہ توں دانش شام نوں ہٹنا انجے کملیاں وانگ کھلو کے، دیہاں بھل کے ہسن دی سونہہ نہیں دپدی، راتی لازمی سمنا رو کے۔ اور لگی ہوئی بندیا کہ رو پمنا جدن وی یاد امنا ایں، رو پمنا جدن وی یاد امنا ایں، کوڑے چن اقرار کرینا ہوں۔ اساں کوئی نہیں پھٹنا مردیاں تائیں، مڑ مڑ تکرار کرینا ہوں۔ اور سائیں وینا ہوں گھوک غریب دی بانہہ تے، کیڈے لوٹ تے ٹھار کرینا ہوں۔ ودا ہن دانش محسوس ہوندا ہے، مطلب دا پیار کرینا ہوں۔ اور میرا جے تائیں بخت عروج تے ہا۔ ہک نویں گل سنا رہیا، انشاءاللہ نویں بات ہوسی۔ میرا جے تائیں بخت عروج تے ہا، میرا سجن وی یار ادا ہاؤں۔ نہ یا لگدا ڈر بدنامیاں توں، گھت بانہہ اچ ٹردا بانہہ ہاؤں۔ اور میرے سر تے دانش دھپ نہ ہووے دا۔ سنن والے بندے، میرے سر تے دانش دھپ نہ ہووے دا، ہتھاں نال کریندا چھاں ہاؤں۔ او کندھاں اجن وی کھلیاں جیڑیاں تے، کٹھے شوق توں لکھدا ناں ہاؤں۔ اگر ہاں، چوہدری صاحب، بہت مہربانی، لائن دی سمجھ آئی ہے۔ اچھا، جناب راجہ لطیف صاحب، چوہدری محمد امین صاحب، میرا بھائی شبر صاحب، ذہن رکھنا ہے کہ میرا جے تائیں بخت عروج تے ہا، میرا سجن وی یار ادا ہاؤں۔ نہ یا لگدا ڈر بدنامیاں توں، گھت بانہہ اچ ٹردا بانہہ ہاؤں۔ اور میرے سر تے دانش دھپ نہ ہووے دا، ہتھاں نال کریندا چھاں ہاؤں۔ کندھاں اجن وی کھلیاں جیڑیاں تے، کٹھے شوق توں لکھدا ناں ہاؤں۔ استاد ہوراں سدا۔ ہک منٹ، آخری دوہڑا سناون دے، آخری دوہڑا سناون دے۔ میرا دل ہے، پتہ کی ہے؟ بڑی پئی ہے پوری رات، میں کھلو گیا ہوں تو میں پوری رات سنائی رکھ۔ بیلی، ہک بندے دا بیلی رس گیا۔ سوچیوس، ہاسے توں لڑیا ہیں، کدائیں سبھا ہی نہ لڑ پیا ہووے، جاواں تے منا آمنا۔ سر، او ہن اوہدے ال جا رہیا ہے، اس اونوں اپنے ال امدیاں پیا ویکھیا، اس ہک سٹائل کیتا ہے، اس اتوں ہتھ جوڑن، اس جیہڑے جواب دتن، میں جناب نوں دوہڑا سنا رہیا۔ رانا صاحب، آہدے کہ اتاں ویکھ، میں تیاں دے کان آیا، کیوں نظر ہٹاں کر لئی ای؟ کیوں نظر ہٹاں کر لئی ای؟ یار اکا سر چا سٹے ای گوڈیاں تے، اکھیاں تے بانہہ کر لئی ای۔ او میں دانش ہاں، ہر گل سمجھینا، سر نال جو نہ کر لئی ای۔ تاں گل کھل کے سامنے آ نہیں گئی، ادھے رسن دی ہاں کر لئی ای؟ او آہدا، نہ میں ادھے رسیاں، نہ میں تیرے نال رسنا، توں جا۔ دو چار قدم ٹریا، مڑ خیال آیا سو، آہدا پیا ہے بھئی نہ میں ادھے رسیاں، نہ میں ادھے رسنا۔ ہک واری جاواں تاں سہی، متاں مڑ۔ اوہنوں آہدا ہے کہ ادھے نوں رسیا، میرا غلط خیال ہے۔ ہک ہک لائن تے ذہن رکھنا ہے۔ ادھے نوں رسیا، میرا غلط خیال ہے، تاں میرے نال کلام تاں کر چا۔ حق بندا ای نبھے ہوئے ویلیاں دا، کجھ شرم احترام تاں کر چا۔ اور پہلی گل اے دانش معافیاں دے، دوآ اے انعام تاں کر چا۔ جو جبھ نال نہ سہی اتاں سر چا کے اکھیں نال سلام تاں کر چا۔ جبھ نال نہ سہی اتاں سر چا کے اکھیں نال سلام تاں کر چا۔ اور او تخت جیہڑا پرواز کرے۔ استاد جی، او تخت جیہڑا پرواز کرے، حضرت سلیمان تے ہک اے، جینوں ویکھ کے مصری ہتھ کپ باہندن، یوسف کنعان تے ہک اے۔ اور جیویں لاتعداد ستاریاں وچ اے چن اسمان تے ہک اے، اونجے وانگوں دانش سوہنا ہے تاں میرا ڈھول جہان تے ہک۔ نہ میں اکھ آکھنی ہے، نہ میں نک آکھنا، نہ او ہک اے۔ کیہڑا جی؟ رانا اشرف صاحب۔ ہاں، او تخت جیہڑا پرواز کرے، حضرت سلیمان تے ہک اے۔ جینوں ویکھ کے مصری ہتھ کپ باہندن، یوسف کنعان تے ہک اے۔ اور جیویں لاتعداد ستاریاں وچ اے چن اسمان تے ہک اے، اونجے وانگوں دانش سوہنا ہے تاں میرا یار جہان تے۔ میری ہک دی نہیں گل، ساریاں دی گل ہے۔ محسوس نہ کریا بھئی اپنے ول اشارہ کریندے۔ تسی اپنے تے ڈھو سکدے ہو بھائی جان۔ اور تیری شکل معصوم تے کالے تل دا، تیری شکل معصوم تے کالے تل دا، اکا یار جواب وی کوئی نہیں۔ ٹرے تیرے جیہی ٹور زمانے تے، ڈٹھا راٹھ نواب وی کوئی نہیں۔ اور اللہ جتنا دانش حسن دتئی، اے تاں یار حساب وی کوئی نہیں۔ تیری اکھ جیہی جس اچ مستی ہووے، بنی اجن شراب وی کوئی نہیں۔ اسے واسطے آکھ رہیا کہ ساتھ اپنے مقدر دا جدن ایام نہیں دیندے، نکی جیہی گل کر رہیا، ساتھ اپنے مقدر دا جداں ایام نہیں دیندے، ہتھاں چوں لے کے پین آلے شرابی جام نہیں دیندے۔ اور سنن آلے بندے، جداں تنگیاں دے ڈنگ آون، میرا ذاتی تجربہ ہے، سمجھا کے گل کرنا چاہنا، جداں تنگیاں دے ڈنگ آون، میرا ذاتی تجربہ ہے، اے قاصد راہ چوں ہٹ آندن، انہاں نوں پیغام نہیں دیندے۔ اور سلام اونج ٹھیک ہے نہ دیون، غریبی توں ذلیل ہو کے۔ بڑی بری مرض ہے۔ سلام اونج ٹھیک ہے نہ دیون، غریبی توں ذلیل ہو کے، مگر لجپال نبھیاں تے کدی الزام نہیں دیندے۔ اور اے فطرت ہے زمانے دی میرے ورگے لاوارث نوں، اے فطرت ہے زمانے دی میرے ورگے لاوارث نوں، قتل کر کے وی مقتل وچ کرانا آرام نہیں دیندے۔ اور سنگت سمجھو غریباں دی فقط ہوندی وراثت ہے۔ سنگت سمجھو غریباں دی فقط ہوندی وراثت ہے۔ سجن دانش دانا ہوون تاں کر نیلام نہیں دیندے۔ ایہدے نال ہی اج دی اے محفل، اج دے مشاعرے دا اختتام اعلان کیتا جاندا ہے۔ زندگی رہی، مڑ کسے موڑ تے ملساں ہے۔ تہانوں اجازت، تسی سانوں اجازت دیو۔ اللہ حافظ۔